میلاد سنیے دے ایسے ہی لکھے یہ ہر کسی منانا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ رب العزت نے فرمایا لقد من اللہ نے احسان کیتا ہے علی المؤمنین مومنہ دے کہ رحمت والا نبی عظمت والا نبی شان والا نبی اللہ رب العزت نے مومنوں کو عطا فرمایا تے کافراں دی گل قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا میں آ گیا سارے انساناں دی طرف قل یا ایھا الناس آیا میں سارے انساناں واسطے آئے سارے انساناں واسطے مگر رب نے سارے انساناں تے احسان نہیں چڑھایا رب نے کیا لقد من اللہ علی المؤمنین میں نبی پاک نو بھیجن والا احسان کیتا تے صرف اور صرف ایمان والیاں تے کیتا ہے پتہ چلیا جنہوں تے احسان ہوتا ہے وہی احسان دا شکریہ ادا کردے نے نبی پاک نو اللہ نے ساڈے واسطے احسان بنا کے بھیجیا اسی اللہ رب العزت دے احسان دے شکریہ دے اندر حضور دا میلاد بنا کے رب تبارک و تعالی دی ذات دا شکریہ ادا کر دیاں پھر اس واسطے کہنا پوے گا محبوب خدا دی آمد تے اسا خوش ہونے ساڈا حق بندا محبوب خدا دی آمد تے اسا خوش ہونے ساڈا حق بندا اسا کافر نہیں اسا مومن ہاں اسا کافر نہیں اسا مومن ہاں مومن دا اہل ایمان آیا ساڈی بخشش دا سامان آیا رنگ لگ گئے گھر عبداللہ دے جدو کل جگ دا سلطان آیا ساڈی بخشش دا سامان آیا ساڈی بخشش دا سامان آیا وجہ موسیٰ جا کوہ دور یوتے تا خالق دی گل بات ہوئے وجہ صدقے عام نہ جائے تو وجہ صدقے میں عام نہ جائے تو جد گھر رب دا قرآن آیا ساڈی بخشش دا سامان آیا رنگ لگ گئے گھر عبداللہ دے جدو کل جگ دا سلطان آیا ساڈی بخشش دا سامان آیا ساڈی بخشش دا سامان آیا